اکبر، بڑی کوئی محبت ہے زینب کو اکبر دے نال، بڑی محبت ہے حسین کو اکبر دے نال، ادھی ادھی رات لے اٹھی کے حسین اکبر دا کہلے سینہ چوندا آئی کہلے گل تے بوسا دے دا جنہ نامی دا رہاڑا ہوئے نا مومنین کرام یہ اکبر ہے بابے دے سامنے آ کے دے حل دی روسا بابا اجازت ہے میں موت دو جاں دعا دے ہاتھ بلند کر کے دے اللہم اشہد اللہ ہا بلا القوم میرا اللہ گواہ رامے وہ اکبر پیا ٹورے نا جنہ ٹور دے ہی میں لگ دے دیو نا محمد اللہ ٹور دا ہوئے اجرکم اللہ بے شرما فی نظر نے کر جرا بولے دے ہی میں لگ دے جی نانا محمد دا بولے دا ہوئے فرمائے جرا سب نانا محمد دی زیارت دا شوق ہوندا ہے اللہ ساتھ اکبر دے چیز دے دے فرمائے ٹور مت میری دی ہوئے سی ماتم دارو اکبر خیام ہی جائے شیخ اختر عباس نجفی صاحب کی بلا فرمائے دے رانیاں نے خیام دے وچ انج لگدا ہے جی میں اکبر دا گھوڑا نہیں اکبر دا جنازہ کوئی سوکھا اکبر نے جوان کو تسا موت دو توڑنا کوئی بی بی سی نہ چون دی آئی کوئی گل تے بوسا دی دی کوئی ہاتھ تے بوسا دی دی آدھیا اکبر آ ارحم علا عربت نا ساری عربت تے رحم کرے گا اللہ اکبر ٹورن لگا اکبر گھوڑا رو گئی مڑ کے ریٹے چار سال دی بھیڑ ہی کھڑی ادی اکبر بیرا او جنہ بیبیاں دے قد بلندن قد درازن کہتے دی مسئلہ نہیں چومی ہے کہتے دے ہاتھ تے بوسا دیتا ہے کہتے دے سینے تے بوسا دیتا ہے میں نہ آدھی جو تو گھوڑے دی زین تو زمین تے لائے آ منت لا ذرا سوڑے پیر رکابا چو کٹ میں تیرے پیر تے بوسا دے دیا کربلا تو کوفہ کوفہ تو شام آدھی ویسا میں نبی دے شکل والے پھر آدھے پیر چھوٹے ہیں اجرکم مرحبا بھئی مرحبا حسین دے اکبر دی شہادت دے چند جملے مقصد عبادت نامی ہو گئی عبادت اللہ گریا پرسہ قبول فرمائے مجلس قبول فرمائے او مکانی او اکبر تو رہے حسین اکبر ایمیں ٹو رہے استاد بزرگ واق فرمے دے رہے خدا طول عمر نصیب فرمائے جی میں مناوچ حاجی قربانیاں تو رہے لیکن فرق کئی جیڑے حاجی بیٹھے بھی تائید کرے سو دینا حاجی قربانیاں تو رہے نا پانی پلا کے تو رہے حسین اکبر تو تسا تو رہے مرحبا بھائی مرحبا تھوڑیاں زندگیاں دراز ہو رہے ہیں جنہاں مناج حاجی قربانیاں تو رہنے نا جوان ہو حاجی ابو تردہ تے قربانی پچھو تر دی جنہاں حسین یمشی علی والحسین علی کفا جنہاں اکبر تو رہنا حسین اکبر ابو تردہ آندا ایٹے حسین پچھو آندا تو رہنا آئی آدھائی تردہ میری لیے پیسی اکبر آئے حاشمی شجاعت دے جوہر دکھا اس مقتل دے بیچی میدان جا کے 80 یا 120 کمینے کو پھر نار کی تیسے کچھ دیر کے بعد واللہ جنہیں چٹی ڈاڑی لے بزرگ بیٹھے میں دعا منگی کرو شالا جوان پتر کوئی شاید منگے تے چٹی ڈاڑی لے بابے بزرگ ہو گئی عام پیو نہیں عام پتر نہیں اکبر دیاں پترے تے حسین دیاں بابا رومنا لے او پترے او بابا اے موسم کوئی نہیں اگور منگے اینو حسین ہاتھ ودایا لڑن جنت تو رہی آیا ہاتھ جنت گیا صدقے بھائی صدقے آج او اکبر دنیا دیا اوم شیکھڑا منگ دیا دے بابا آل ہاتھ شکد قدلنی بابا او میرے ہتھیار تب گئے ایک گھڑ پانی دو ہویا سیدہ اکبر پانی ہویا تیرے کھول چکا کوئی نہ صدقے بھئی صدقے جوان تھوڑی زندگی دراز ہوئے آج بھی جنہ محرم یا یار محرم ہوں دیئے بنی اسد چھوٹے چھوٹے بال جام پانی دے چا بھرے نین حسین دی زریت لگے آنین روڑا لے آو پانی حسین دی زریت سٹ کے آدن اٹھیو حسین دا اکبر اٹھیو حسین دا سوڑا بچڑا صدقے اللہ ہی نواز آخر اہم فرمائے رومنا لے او فرمائے اکبر لال اپنی زبان میں دے موج پاؤ پیو تے پتر دے مو قریب و انسان آن دگر
تے مضافات دے شرف جلدی نال اکبر پچھا ٹھے پچھ دن میں دلال پچھا کیوں ہٹ گئے آدھے بابا تیری زبان میری زبان نالو زیادہ خوش گئے صدقے بھائی صدقے کاریاں دھیاں دے پردے سلامت ہوئے میرے آقاوں نے انگوٹھی دیتی ہے فرمایا اکبر اے انگوٹھی موچ رکھتے توروان نانا پانی پلے سیا دادا علی کوثر پلے سیا او جوان اولاد دے پیو جڑے بیٹھے وے روبڑ دی دعوت دیا دینا اکبر میدان آئے لڑدا ودائی موک نہیں مجلس لڑدا ودائی ہت مینے وار کیتا ہے تے جھک کے وار اکبر گھوڑے دی زین تے نہیں سب لب زمین تے آئے آدھے بابا علیکا منی سلام مجلس انتظار نہ کرائے اکبر لکھا ہے روڑ لے حسین آئے زیادہ فاصلہ کوئی نہیں دوں یا اڑھائی کلہ کی بیٹھے جڑے زوار بیٹھے وے خیام تو اکبر دی مقتل نہیں پتا پہلے گھوڑے دے آئے پیدل آئے پر جدا قریب آئے حسین بچڑے دو کیوے آئے کہلے اٹھ دا وات باہ دا اٹھ دا تسلی دے وڑا لا قدم قدم تے آدھا یا علی یا علی نہیں پتا نجف علی نو صدی دا یا بچڑے دے نا صدور دا آدھا یہ میں دے نال بول میں دے اکھیں دا نور موگ گئے آدھا یہ الوہ میں کو نس دا کچھ نہیں بڑھڑا پیو رو بڑا لے آو تردہ اکبر دوہا دہتا قاتل دوہا آدھائی ابن سعد قطع اللہ رحمے کما قطع رحمی ابن سعد اللہ تنی نسلی میں مکاوے آجی میں میں نے نبی دیا شکل آخری اللہ بھائی مکمی بلے جی میں بسم اللہ کرا صدقے توانیہ جوانیہ سلامت روین رو بڑا لے آو لکھے آیا حسین آیا ہے تڑپ دا دی پیس پتر نو سر جھولیت پائے جھگدا ہے حسین جھگدا ہے ایدہ جھکے وابازا خطا ہو علا خطے اکبر دے موتے موچ رکھائیس او جوان لاؤتے غربت بھرائے لاؤن کی تیس آتا اکبر علا دنیا بودا کلافا اکبر تیرے بعد میری دنیا مومنین شہدائے ملت جعفریہ بالخصوص بھائی عمر عباس انہوں نے والد محترم بھائی ساجد عباس دیگر مومنین علی بلندی درجات بستے تمام مومنین واجب علی احترام صاحب سورہ فاتحہ دے تلاوت بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم